السلام علیکم، سارے ٹھیک ٹھاک ہو جا، اپنا نواں سوہنے جیہا ولاگ کرنے آں۔ ادھر پانی آ کے ڈاہن لگ گئے آں تے آ ویکھو ہاں، ریت تے سڑی گئی، سڑی گئی تے ٹریکٹر ٹٹے کھلارے نیں، کسے دے پیر تے لگن دے۔ اٹاں وی ریت پئی۔ موٹر اندر سویت لمی پئی اے۔ اج وی اندر وچ بڑنی اے، آہندی سی مینوں نواؤ۔ تے پتہ نہیں ہن نوانے آں کہ نہیں، جے ٹائم لگا تے نوا چھوڑاں گے۔ اے سویٹی وی، سویٹی۔ کوئی سمجھ نہیں آ رہی سویٹی دی وی۔ تے ادھر ویکھو، گاں وی رسا کھچ کے کھلوتی اے۔ ہن مانجھاں شانجھاں مارنے آں، مجھاں شجھاں نوں پانی ڈاہنے آں۔ لو بھئی، کپڑے شپڑے پا کے ہن گاں نوں ڈاہنے آں پانی۔ ماکھی نہ کجھ ماری نہ بس۔ کھل جا۔ کھلو وی جا۔ گڈیاں دی ٹکر ہو چلی سی۔ فیر بہہ جائیں تھلے۔ فیر جے مجھ دی تے گاں دی ٹکر ہو چلی سی۔ فیر ویکھاں، ٹٹے آ کپ وی دھرے آ۔ ایہہ لاوے لگے ہن تے اوہناں نوں چاہ لیا کے دیندے رہے ہن۔ تے اوہناں کیہڑے اک تروڑ چھڑیا، فیر اساں گھر۔ ادھر ویکھو، گلاس پانی شانی پینے واسطے دھرے آ۔ گڈوی جیہڑی اوہ ددھ میننے واسطے۔ ہن باقی اج اندر کونی بننیاں چٹاں، بدل بنے آ، سارا دھپ شپ کوئی نکلی۔ ادھر ماڑا ماڑا سورج آیا تاں تے مانجھاں شانجھاں کونی مارنا۔ بعد چ بس پانی شانی ڈاہ کے تے گھوڑی دی لد لانے آں تے تھوڑا سٹنے آں۔ ادھر حویلی صاف کرن لگ گئے آں۔ ہن ایہہ کر کے تے گوہا شوہا سٹنے آں۔ ادھر پانی لایا مونجی نوں سدھا۔ تے ایہہ تے پانی روز لانا پیندا وے تے جے ذرا اتاں وے دی فیر ذرا گھٹ لانا پیندا۔ تے ویکھو کاں اوہ وڑے آ وچ۔ کتنے اڈ گیا۔ اڈیا تے نہیں، ایہہ ایتھے ہی اے، کیمرے چ صحیح نظر نہیں پیا آوندا۔ تے ایہہ ویکھو نا، ایہہ مونجی چ جیہڑے نیں لمے لمے تیلے نیں، انہاں دا کی کوئی حل اے، سانوں دسو کمنٹاں چ۔ اسی فیر کوئی حل کریے، ایہہ تیلے لمے نہ ہون۔ میں گوہا شوہا سٹ لئیے۔ او پراں چل، تینوں باہر نکلنے دی سُر پے گئی اے۔ پتر ہو۔ چنگا جنا اے بھئی، تیرے کول کٹی نہیں وی ترائی جاندی اے۔ اڑا لیا۔ اڑا لیا، میں کرنا۔ تیرا لک پیڑ لگ گیا ہن۔ او لگ گیا تیرا لک پیڑ۔ اوہ پیر تے چھلے آ۔ کتھے؟ او کاواں نے آپوں کھڑک کراندیاں نیں۔ آہندا پیر توں چھلے آس اوہنے۔ ہاں۔ ساڈے دے آکھنے دا مقصد ایہہ ہی سی، ہے نا؟ اڑا لیا۔ یہاں اے سی لگا ہوا ہے، تو دعا ہوگی۔ چل ہاں، بھر کے گئے۔ ویکھیں کھلار نہ ہووے۔ لو بھئی، ایدھر ایہہ نعمت صاحب، ایہہ شاہ صاحب وی آہندے نیں سانوں سستی چڑھ گئی اے۔ پتر، ہوزری دے وچ ہو ہاں، تیری سستی لاہی اے۔ اگر وچ چل گا ہو، اوہ وچ ٹھواں پڑھو۔ او جی۔ آج ہم نے ہوزری میں سے ٹھواں نکالا ہے۔ او لے۔ جا، سدیا سنی لے کے۔ لو بھئی، میں تے مڑے نوں ہوزری چ سٹاں ہاں تے ایہدے دے وچ ٹھواں سی۔ ہن ایہنوں باہر کڈھنے آں تے ایہدا حشر مشر کرنے آں۔ کیوں بھئی؟ ایدھر اپنی حویلی صاف ہو گئی تے ایدھر ٹھواں۔ اودھر اوہ پئیاں کھاندیاں نیں جی۔ ویکھو وچ اتے تڑدا جے پیا، ہوڑے اونج ای پھڑک گئے آ۔ یہ شبنم کاشف ہے۔ ہاں، نہیں، نہیں۔ جیسے شبنم نے چھوڑ دیا ہے۔ نہیں، نہیں۔ تسی دسو کہ کنج the content بنائیے جیہڑا تہانوں پسند آ جائے۔ اسی تے اپنی پوری محنت کر رہے آں، تہانوں صحیح لگے۔ آ جاؤ بھا جی، چھیتی آوو، چھیتی آوو۔ ٹھواں کڈھو، فیر احمد دے اتے سٹیے۔ اے لو کیمرہ پھڑو۔ ٹپے گا؟ میں دوجے پاسے نا۔ ٹپے گا اوہ؟ ایہہ جیوندا ہویا تے۔ مر گیا۔ ہاں بھابی۔ اوہ تاں سٹ اتے کوئی چیز مار سی۔ پورا پھڑک گیا۔ پانی چ کیہو جیہا لگدا سی، پتہ باہر آ کے کیہو جیہا ہو گیا۔ پانی چ ڈبکیاں لگیاں سی، مر گیا۔ سنی نہ گندی کر، اوہ تاں 60-800۔ خطرناک کنواں تھا۔ بھابی نے پھڑ کے مار ڈالا۔ خطرناک سٹنٹ۔ ہاں۔ الا، الا۔ لے گئی، لے گئی۔ میں وڑ گیا۔ وڑ گیا۔ بڑا وی چھڈ۔ یہ نیچے۔ چلو۔ ہن اگوں پھڑ کے فیر سٹ کے وکھانے۔ لو بھائی، ایہہ کر لئیے صاف، گاں نوں پانی تے ڈالنے آں۔ تے ادھر پٹھا آ گیا، پٹھے لے کے آ گئے۔ تے ہن پٹھے کترنے آں۔ چلو، چلو، چلو۔ او کیا اے؟ نکل گیا، نکل گیا۔ ہاں، مینوں وی بچاؤ کہ۔ بہت نکلن لگے سارے۔ او گاں وی کھول لیو، تے پتر سارے کھا۔ لو بھائی، ریڑھا کڈھ کے تے ایتھے لا کھڑیا اے ہن۔ ہن پٹھے کترنے آں، ادھر مانجھاں مارن لگ گئے۔ ہن فٹافٹ ایہہ پٹھے کترنے آں تے گھوڑی نوں پانے آں۔ گھوڑی وی کھلوتی اے پٹھیاں دی، ایتھے لگی اے۔ ادھر مجنوں صاحب تے ویہندے نیں مینوں۔ اوہنوں لگا پٹھے لے کے آ گیا اے۔ ایہہ ایہناں دی وی لد لاہنی اے۔ او۔ او بھئی، ہن پٹھے کترنے آں۔ او بھئی، پٹھے اگوں پچھاں کیتے نیں، پٹھے دی کترائی شروع کر دتی اے۔ مجھاں دا تے اج باہر ای اے بنھن تے، کیونکہ اندر بنھو تے سیک ایہناں نوں لگ جاندے نیں، گرمی کرن لگ جاندی اے، اوہ ہونکدیاں نیں۔ ذرا ویکھو، ساڈے تے سارے پاسوں سانوں مونجی گھیر لیا۔ ساہ چڑھ گیا۔ ایہہ ویکھو اٹاں کیسیاں اساں جوڑیاں نیں۔ ایہہ پہلاں سوچ ہے سی کمرہ بنائیے ایتھے گھوڑے دا، اگوں فیر گرمی۔ دی وجہ توں نہیں بنایا۔ ادھر ایہہ ویکھو، ایہہ دو کھان لگے جے ایہہ وی۔ تے ہن پٹھے شٹھے کتر کے تے نہانے دھونے آں۔ اوئے مجنو۔ تہانوں آہندے نیں بھائی ہوری، میرے کولوں اونج نہیں لد صاف ہوندی، ڈر ہی نہیں لہندا ساڈے بھائی ہوراں دا۔ تے ہن پٹھے پائے نیں جی بئی اتر نہ جان۔ ہن سپیڈاں ویکھو بھائی ہوریاں دیاں۔ ہن ایہہ لد شد صاف کر لئی۔ ایہہ پتہ نہیں کنی واری اگوں پچھاں کرنے پینے نیں۔ ایہنوں موٹا رسا پایا سی، میں تروڑ وی چھڈیا۔ لے گیا اندر۔ او مجنو، پراؤ۔ ایتھے باہر کھا ہاں۔ شارٹ ویڈیو the timing خراب کیتی سی۔ ہن 10 وجے چاڑھی سی آنا، تو ویکھ کے صحیح چل۔ توں 8 وجے چاڑھ کے سانوں۔ چل لیا فیر پیا کھائیں بے حرم۔ شارٹ ویڈیو 10 کو وجے نال ہی چاڑھیا۔ لو بھئی، باقی کم شم مکے نیں، پٹھے شٹھے کتر لئے نیں۔ نہانے تے اج کوئی نہیں دل ہے، بدل بنے آ۔ تے باقی جے تہانوں میرا ولاگ پسند آیا تے لائک سبسکرائب ضرور کرنا، جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی۔ تے باقی جیہڑی کوئی غلطی ہے کمنٹ ضرور دسنا۔ باقی بائے بائے۔